دوسرا ہے انہیں آ کر کے لوہے دی لاٹھ پکڑی ہے حضرت عثمان دے سار دے اندر ماری ہے حضرت عثمان رضی اللہ کو تانو 82 سال یا 88 سال دی عمر دے بوڑے داڑھی سفید ہو چکی ہے اسلام دے اندر تے عام کوئی بزرگ ہو جائے تے دا خیا کرنا چاہی دے عثمان تے میرے پیغمبر دے دورے دماد سن عثمان نو تے نبی پاک نے 18 مرتبہ اپنی زبان نبوت وچوں جنتیاں خوشخبریاں دتیاں لیکن نہ بے باغیاں بے خیاماں میرے پیغمبر دی عثمان دا بھی خیا نہیں کیتا تے اللہ دے قرآن دا بھی خیا نہیں کیتا آج بھی انہاں دی نسل موجود ہے نہ عثمان دا خیا کر دینے نہ قرآن دا خیا کر دینے اینڈ لوہے دی لٹ حضرت عثمان دے ماتھے تے لگی ہے خون دا پوارا نکلے تے قرآن پاک دی سایہ مبارکہ تے جا کے ڈگی آئے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ نکلے لہو تے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ تے بستر تے جا کے لیٹے کردار یا تلاوتی حرکت ربا وفادا ہے شان رب ودھایا عثمان باحیادا بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا پاک نبی دیا یارائیں اوپر تے میاں بہوں تکلیف آئیاں سولی چڑھ کے اگتے سڑ کے انہاں گردن ہل کٹوائیاں تے وچ تکلیفاں پیر نہ ڈولے انہاں اے جیاں پکیاں لائیاں چھا گئے جگ دے وچ عزیزی جنہ لگیاں توڑ نبھائیاں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں ذوالحج دا مہینہ جتھے اور بڑے سارے نیک اعمال دا مہینہ اوتھے قربانیاں دا مہینہ جتھے مسلمان اس مہینے دے اندر اپنے قیمتی جانور اللہ دے رستے دے اندر قربان کر دیں اتھے اس مہینے دے اندر
اسلامی تاریخ دی بہت بڑی قربانی سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت۔ اسلامی تاریخ دے اندر جتھے بڑی ساری شخصیات دا ذکر ملدا ہے، ان عظیم ہستیاں دے اندر کچھ ہستیاں ایسیاں نے جنہاں دا تذکرہ کر کے، جنہاں دا تذکرہ سن کے بندے دا ایمان تازہ ہو جاندا ہے، محبت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر اضافہ ہو جاندا ہے۔ شرم و حیا، استقامت اور قرآن پاک دی محبت دا جذبہ پیدا ہوتا ہے۔ ان ہستیاں دے اندروں سر فرست سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی ہستی۔ کئی ایک اعزازات جڑے صرف سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے مقدراں اور نصیباں دے اندر آئے۔ ان اعزازات دے اندروں کچھ باتاں انشاءاللہ تساں احباب دے سامنے اج دے خطبہ جمعہ دے اندر بیان کرن دی کوشش کراں گا۔ سب تو پہلا سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم ہستی نے، ان عظیم ہستیاں دے اندر شامل نے جنہاں دے بارے اللہ نے قرآن پاک دی سورۃ التوبہ دی آیت نمبر 100 دے اندر اعلان فرمایا، والسابقون الاولون من المہاجرین، یعنی کلمہ پڑھن دے اندر سبقت لے جان والے سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی دعوت اسلام قبول کیتا، پھر اسلام دی خاطر تکلیفاں بھی برداشت کیتیاں، اور دوسرے نمبر تے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ عظیم ہستی نے کہ جنہ اسلام دی خاطر اپنا ایمان بچان دی خاطر ایک نہیں اللہ دے رستے دے اندر 2 ہجرتاں کیتیاں۔ پہلی ہجرت ہجرت حبشہ، دوسری ہجرت مدینہ، اور ہجرت دے بارے نبی پاک علیہ السلام دا پیغام ہے، آپ دا فرمان ہے، جڑا بندہ اپنا دین بچان واسطے، اسلام بچان واسطے، ایمان بچان واسطے ہجرت کر دے وہ گناہاں تو انجی پاک ہو جاندا ہے جویں اج ہی ماں دے پیٹ دے اندروں پیدا ہویا۔ یہ بھی اعزاز سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حصے دے اندر آیا۔ اس واسطے حضرت عثمان نو ذل ہجرتین کیا جاندا سی، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی وفا ویکھیے صدقے جاواں او بھی اللہ نے اپنے قرآن پاک دے اندر بیان کیتی ہے۔ کچھ ایسیاں چیزاں ہوندیاں نے جڑیاں بندے نو اعزازی طور تے ملدیاں نے، 2 ایسے مقام، 2 ایسیاں جگہ جتے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے شرکت نہیں کیتی، لیکن اللہ تعالیٰ نے اجر دے اندر انہاں نو برابر دا شریک رکھے۔ نبی پاک نے انہاں نو اجر دے اندر برابر دا شریک شمار کیتا ہے۔ آؤ سب تو پہلا اللہ دے قرآن دی جڑی آیا مبارکہ میں خطبے دے اندر پڑھیے او دی تلاوت کرنے ہیں، ترجمہ کرنے ہیں، او دا شان نزول بیان کرنے ہیں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔
اللہ فرماتے نے تحقیق اسی راتی ہو گئے انہاں مومنہ تے جنہ ایک درخت دے نیچے میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی تھی فرمایا اسی انہاں دے دل دی کفیت بھی جان لئی ایدہ شان ندول پس مندرے وے میرے پیغمبر علیہ السلام عمر دینیت دن المکہ المکرمہ تو نکلے نے چل دے نبی پاک علیہ السلام حدیبیہ دے مقام تے پہنچے نا تے مکے والے میرے پیغمبر علیہ السلام نو روک دیتا رحمت کائنات علیہ السلام نے اپنے صحابہ نال مشورہ کیتا نبی پاک دے صحابہ دسیا سونیو اپنا کو شفیر تے اپنا قاصد بیج کے مکے والے انو دس دیو نا اسی کو لڑائیاں کرن واسطے نہیں آئے اسی تے اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کرن واسطے آئے میرے پیغمبر علیہ السلام نے مختلف صحابہ دا نام لیا آخر نبی پاک علیہ السلام دے قاصد بنندہ آپ دے شفیر بنندہ اعزاز ملیا تے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ خدا انہوں ملے میرے پیغمبر علیہ السلام دے پیارے عثمان چل دے مکہ المکرمہ دے اندر پہنچے جا کے مکے والے انہوں پیغام دے دینے مکے والے ہو اساں کوئی لڑائی کرن واسطے نہیں آئے اسی تے بیت اللہ دی زیارت کرن واسطے آئے مکے دے چودھری سردار کہنے لگے عثمان تیریاں ساڑیاں رشتہ داریاں نے تیرا ساڑا تعلق انج کرنا بیت اللہ دا طواف تو کرنے تے کر لے پر اسی تیرے نبی نو بیت اللہ دا طواف نہیں کرن دینا حجر اسود دے پوشے دینے نے دے لے زمزم دا پانی پینا پی لے شفا مروہ دی شائی کرنی ہے کر لے تیرے واسطے اجازتہ نہیں پر تیرے نبی واسطے اجازتہ کوئی نہیں فیصلہ بادیو مسجد عائشہ جندران والیو سامنے بیت اللہ کوئی کدہ نہیں دل کردہ بیت اللہ دا طواف کرنو سامنے قجر اسود ہوئی کدہ دل نہیں کردہ قجر اسود نبو سے دیڑلو ہر بندے دی خواہش ہوندیے لیکن سیدنا عثمان غنی رضی اللہ خودانو دیا وفاما تو صدقے جاوام نبی پاک علیہ السلام دنال پیار تو صدقے جاوام پیار ساری کر دینے پر عثمان غنی دے پیار تو میں قربان جاوام حضرت عثمان رضی اللہ خودانو فرما دینے مکے والیو بیت اللہ دا طواف ہوئے گا تو سونے محمد پاک دی کی عادت اندر ہوئے گا زمزم پیمانگے تے نبی پاک دے نار رڑ کے پیمانگے حجر اسود دے بوشے دیوانگے تے نبی پاک دے نار رڑ کے دیوانگے سرکار دینا غوثر میں نا طواف کر سا سوہنے دے نال جیسا سوہنے دے نال مرسا ویکھو پیارے دے دل دے اندر کنہ درد گئے مصطفیٰ دا ہے شان رب ودھایا عثمان باحیا دا ذرا سر چکو ذرا سستی لاؤ محبت رکھو سبحان اللہ سرکار جینا غسر میں نا طواف کر سا سوہنے دے نال جیسا سوہنے دے نال مر سا ویکھو پیارے دے دل دے اندر کنہ درد گئے مصطفیٰ دا ہے شان رب ودایا عثمان باغیا دا عرش بری تے چرچا عرش بری تے چرچا سکھیاں دے بادشاہ دا اے شان رب ودایا
عثمان باغ یاد آؤ صدقے جاواں ادھر سیدنا عثمان غنی رضی اللہ عنہ نے اپنی محبت اظہار کیتا ہے ادھر مکے والے میرے پیغمبر صلوات و سلام دے دور دماد حضرت عثمان غنی رضی اللہ عنہ روک دیتا ہے تے افواہ پھیلا دیتی ہے کہ عثمان نو قتل کر دیتا گیا ہے یہ خبراں چل دیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول پہنچیاں نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے 1400 صحابہ نو اکٹھیاں کیتا آپ فرماتے نے میرے صحابہ آؤ نا میرے ہاتھ تے بیعت کرو سونیو کی بیعت کرنی ہے فرمایا اتنی دیر تک واپس نہیں جانا جنی دیر تک عثمان دے قتل دا بدلہ نہیں لے لیندے اور نبی پاک نے اپنا ہاتھ رکھیا ہے آپ نے ہاتھ تے صحابہ ہاتھ رکھ دے جا رہے نے اللہ اکبر اللہ تے جدو تمام صحابہ نے بیعت کر لی نا میرے پیغمبر نے اپنے ایک ہاتھ تے دوسرا ہاتھ رکھیا بخاری پاک دے الفاظ نے میرے پیغمبر فرماتے نے اے جڑا میرا ہاتھ ہے میرے عثمان دی طرف آتے آسمان والے رب نو اے مندر ایڈا پیارا لگیا اللہ فرماتے نے ید اللہ فوق ایدیہم فرمایا سونیو نیچے تواڈا خط اوپر 1400 صحابہ دا خط پھر تواڈا ہاتھ عثمان دا خط تے انہاں ساریاں خطاں تے میں رب دا خط تے میں رب اعلان کرنا لقد رضی اللہ لقد رضی اللہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اے ملنگا تینو پتہ ہی نہیں لگیا صحابہ دی عظمت دا اللہ دی قسمیں صحابہ تے عظیم لوگ نے جس درخت دے نیچے میرے پیغمبر دے ہاتھ دے ہاتھ رکھ کے انہاں بیعت کی دیئے اللہ نے اس درخت نو بھی قرآن پاک دیا اتنا بڑا چھڑے آئے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فرمایا اللہ راضی ہو گیا نہ مومنت جنہیں قدر خط دے نیچے میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی دی اللہ اللہ ہاتھ تیرے تے ہاتھ جو رکھنے اے محبوب پیارے اوپر اونا دے ہاتھ کے ساڑا پہ اسواں بخش دیتے نے سارے اللہ اکبر اللہ کلا رب تعالیٰ نے اپنی رضا دا اعلان نہیں کیتا کلا اللہ تعالیٰ نے صحابہ نال پیار دا اظہار نہیں کیتا کلا کائنات دے رب نے اس درخت دا ذکر نہیں کیتا اللہ فرماتے نے فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ میں کہ اللہ سونیا گل تے مک گئی سی صحابہ نے نبی دے ہاتھ رکھے سن تو نہ تیرا دی ہو گیا سے اگلی گل کرم دی کیڑی لوڑ سی فرمایا فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ میں انہاں تے دلاں دی کیفیت جان لئی اج لگدا ہے مشیت کہیں دیے میں اس وقت اعلان کیتے 1400 سال بعد اٹ تے کاڑے دلاں والے تے کاڑیاں سبحانہ والے پیدا ہو جان گے جڑے کہن گے صحابہ کلمہ تو پڑھیا سی فرمایا اے بے ایمان کہندے نے تے کہن پہ میں رب کہنا وا صحابہ جویں اتوں کلمہ پڑھیا سی اوویں وچوں کلمہ پڑھیا سی فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ اللہ تعالیٰ نے حضرت عثمان غنی نو اعزاز عطا کیتا شرکت نہیں کیتی بیعت رضوان دے اندر لیکن نبی پاک نے اپنے ہاتھ تے ہاتھ رکھ کے حضرت عثمان نو شریک کر لیا پھر نبی پاک نے صلوات و سلام ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کر کے آئے نا
اللہ اکبر بدر دی لڑائی ہوئی میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا بیمار ہو جاندیاں نے عثمان چل دے آئے محبوب جی میں بھی میدان بدر جمدر جانا چاہنا وا میں بھی کافران دن لڑنا چاہنا وا میرے پیغمبر فرما دے عثمان میری بیٹی رقیہ تیری بیوی رقیہ بیمار تو ایدیاں تیمار داریاں کر ایدیاں بیمار پرشیاں کر اللہ تینو مال غنیمت دا ویگی ساتا کر دے گا تے جنت دا اجر بھی عطا کر دے گا حضرت عثمان نے بیعت رضوان دے اندر شرکت نہیں کی تھی لیکن اللہ نے اعزازی طور تے شریک کر دیتا حضرت عثمان نے میدان بدر دے اندر شرکت نہیں کی تھی میرے پیغمبر نے اعزازی طور تے شریک کر دیتا اللہ اکبر لوا عثمان میں تیری عظمت تو صدقے جاواں تیرے مقدرہ تو صدقے جاواں تیرے مقام تو صدقے جاواں لو سنیا دے اگلی جڑی خصوصیت تے اعزاز میں بیان کر لگا واں دنیا کائنات دے اندر ایسا بندہ پیدا ہی کوئی نہیں ہویا جڑا اعداد کسی اور نو ملیا ہوئے سوائے حضرت عثمان غنی رضی اللہ عنہ وہ کیڑا اعداد ہے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر میرے محمد پاک دیاں دو بیٹیاں کنیاں بیٹیاں نبی پاک دیاں کنیاں بیٹیاں دو اللہ اکبر اللہ اس واسطے ذوالنورین کیا جاندے کیونکہ لوگ بیٹی نو نور نظر کہندے نے اللہ اکبر اللہ نبی پاک دیاں دو بیٹیاں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نکاح دے اندر سنیا دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی پہلی بیٹی شدیدہ رقیہ رضی اللہ تعالیٰ جدو بیمار ہوئیاں نا آپ نے ذمہ داریاں تے ڈیوٹیاں لگا دیتیاں عثمان تو بدر دے میدان دے اندر نہیں جانا اب میری بیٹی دا خیال رکھنے ادھر اللہ تعالیٰ نے بدر دیاں جناب میرے پیغمبر نو فتح عطا کر دیتیاں نے تے ادھر نبی پاک نے صلوات و سلام دی بیٹی شدیدہ رقیہ رضی اللہ تعالیٰ اپنے بابا جان دا راہ تک دیاں اس دنیا تو ریلت فرما جاندیاں نے سیرت نگاہ لکھ دینے ادھر جناب میدان بدر سجے ادھر نبی پاک دی بیٹی سیدہ رقیہ بیماری دی حالت اندر بار بار سیدنا عثمان غنی نو کہندیاں نے میرے سر دے تاج جاؤ نا بدر دے رستے تے پتہ کر کے آؤ کو آندا جاندا رائی دس دے میرے بابا جان دا کی حال اللہ اکبر اللہ بیٹی اپنے بابا جان دا راہ تک دی دنیا تو رخصت ہوگی میرے پیغمبر فاتح بن کے مکہ مدینہ منورہ تشریف لے کر کے آئے نا سارے لوگ استقبال واسطے آئے نے میرے پیغمبر دیاں متلاشی نظرہ کدی ادھر ویندیاں نے ایک صحابی میرے پیغمبر دیاں نظرہ نو سمجھ جاندے کہندا سونیو جنہاں نو تسی تلاش کر دے پے ہو تے قبرستان نے واڈی بیٹی رقیہ دنیا تو رخصت کر گئیاں نے عثمان انہاں دی تدفین دے اندر سلسلے دے اندر قبرستان نے میرے پیغمبر علیہ السلام قبر تے چل دے آئے اللہ اکبر اللہ سیدنا حضرت عثمان نو تسلیاں دتیاں پھر نبی پاک نے سیدہ ام کلثوم دا نکاح حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال کر دیتا اللہ اکبر اللہ تے روایت دے اندر آندا ہے میرے پیغمبر فرماتے نے میں ام کلثوم دا نکاح عثمان دے نال اپنی مرضی نال نہیں کیتا بلکہ اللہ دی وحی دے نال کیتا ہے اللہ اکبر اللہ دا کرنا سیدہ ام کلثوم اس دنیا تو ریلت فرما گیاں تے اج عثمان بڑے دکھی نظر آندے نے اج بڑے پریشان نظر آندے نے تے میرے پیغمبر دیاں نظراں پیاں نا رحمت کائنات نے صلوات و سلام نے تاریخی جملہ ارشاد فرمایا میرے پیغمبر صلوات و سلام ارشاد فرماندے نے رہندی دنیا تک جملہ مثال بن گیا آپ فرماندے نے عثمان اگر میری تیسری بیٹی بھی ہندی تے میں تیرے نکاح دے اندر دے دیندا اللہ کو اکبر اللہ یہ ایک گل سمجھن والی ہے ایک بندہ بیٹی دیندا ہے نا اللہ اگر اس دماغ تو بندہ دکھی ہوئے تے دوسری بیٹی دیندا
اگر مجبور ہو کے کسی وجہ تو دوسری بیٹی بھی بندہ دے دے تو تیسری بیٹی دیندہ میرے پیغمبر فرماتے ہیں عثمان اگر میری تیسری بیٹی ہوندی تے ہوئی میں تیرے نکاح دے اندر دے دیندہ یہ دے تو پتہ لگتا ہے میرے پیغمبر سیدنا حضرت عثمان رضی اللہ عنہ کو دے کردار تو بڑے راضی سن حضرت عثمان تو بڑے خوش سن میرے پیغمبر حضرت عثمان دیاں داماں نال بڑے پیار کرنے والے کون سیدنا عثمان غنی رضی اللہ عنہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ دی عظمتاں بیان کراؤں حضرت عثمان غنی دیاں سخاوتاں بیان کراؤں سیدنا حضرت عبد الرحمن بن سمرہ رضی اللہ عنہ بیان کر دینے جدو نبی پاک نے غزوہ تبوک دا اعلان کیتا نا مدینے دے غلات درہ ماڑے سن تے میرے پیغمبر فرماتے نے من جگہ دا جئیس لو سراؤ فالا خل جنہ جڑا اسے تنگ لشکر دی تیاری واسطے اپنا ساد و سامان اپنا مال خرچ کرے گا انہاں دی تیاری کرے گا میں محمد و دیوات جنت دیاں زمانتاں دینا وا تے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ نے 300 اونٹ بما ساد و سامان لدے ہوئے لیا کر کے انجن مسجد نبی دے سامنے کھڑے کر دیتے نے تے 1000 دینار انج کر کے اپنی جیب وچوں نکال کر کے لیا کے نبی پاک دی گودی دے اندر ڈال دیتا ہے میرے پیغمبر دی جھولی دے اندر ڈال دیتے راوی حدیث حضرت عبد الرحمن بن سمرہ رضی اللہ عنہ بیان کر دینے میرے پیغمبر نے اپنے دوواں ہتھاں نال اپنی جناب قمیض دی جناب جھولی نو پکڑے تے آپ انہاں دیناراں نو الٹ پلٹ کر دے پہنے کدی ادھر نو کر دینے تے کدی ادھر نو کر دینے تے آپ فرماتے نے ماں ذرہ عثمان ما عمل بعد اليوم عثمان اج تو بعد تیرا کوئی عمل تینوں نقصان نہیں پہنچا سکے گا ایتھے بھی نبی پاک نے اشاراتاً سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ جنت دیاں خوشخبریاں سنا دیتیاں نے اللہ کو اقبل ہو جدوں نبی پاک کہندے پہنے عثمان دا کوئی عمل اج تو بعد انہوں نقصان نہیں پہنچا سکدا تو کون نے تاریخی اوراق کھول کر کے سیدنا عثمان غنی رضی اللہ عنہ دے بارے بکواس کرنے والا عثمان نبی پاک دی نظر دے اندر بھی پیارے تے رب دی نظر دے اندر بھی پیارے عثمان غنی رضی اللہ عنہ دی سخاوتاں دی گل ہوندی پئی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے عثمان ایڈے سخی سن مدینہ پاک دے اندر ایک وقت قید پہ گئے مدینے دے لوگ مشکلات دا شکار نے اللہ تے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ دا ایک تجارتی قافلہ شام تو چلدا مدینہ پاک پہنچیا نا ہن مدینے دے تاجر اکٹھے ہو کے آ گئے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے کولے ماشاءاللہ اس مسجد دے اندر بھی تاجر لوگ مزدور لوگ اور کاروباری لوگ جمعہ پڑھواتے آندے نے ایک سبق بھی ہے ساڈے واسطے جدوں قوم تے ملک تے کو مشکل حالات ہوئے تے مشکل حالات تو فائدہ اٹھانا چاہیدا ساڑھے معاشرے کے اندر تے کوئی چیز چھاٹ ہو جائے نا تو اسی اور چھاٹ کر دینے ہیں ریٹ بدھان واسطے اللہ صدقے جاوان لیکن نبی پاک نے صلوات و سلام دے صحابہ دے کیا کہنے اے مسلمانوں کسے تے بھی کسے ویلے بھی مشکل وقت آ سکتا ہے حالات دا پتہ لگدا کسے دی مجبوری دا فائدہ اٹھانا اے مسلمانہ دا شیوہ نہیں کسے دی مجبوری دا فائدہ اٹھانا مسلمانہ دا کردار نہیں گال سی مننا یہ تے میرا دل کردہ میں سمجھان واتے دو جملے تو انہوں سنا دے وہاں رب دیاں کمان دے کمال بڑے ویکھنے رب دیاں کمان دے کمال بڑے ویکھنے اکھی میں عروج تے زوال بڑے ویکھنے رب دیاں کمان دے کوئی پرا غریب ہے کوئی رشتہ دار غریب ہے کوئی محلے دار غریب ہے او دی غربت دا مذاق نہیں اڑانا او دی مجبوری دا فائدہ نہیں اٹھانا رب دیاں کمان دے کمال بڑے ویکھنے اکھی میں عروج تے زوال بڑے ویکھنے تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ
پہ کوٹی دے تپ دیاں سڑکاں تے روڑیاں پہ کوٹی دے پھلاں جے غریباں دے بال بڑے ویکھے نے پھلاں جے غریباں دے بال بڑے ویکھے نے اکھی میں عروج دے زوال بڑے ویکھے نے رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نے اکھی میں عروج دے زوال بڑے ویکھے نے وچوں جدوں پھول آتے دکھاں دیاں ٹھیریاں وچوں جدوں پھول آتے دکھاں دیاں ٹھیریاں اتوں اتوں جڑے خوشحال بڑے ویکھے نے اتوں اتوں جڑے خوشحال بڑے ویکھے نے رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نے رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نے اکھی میں عروج دے زوال بڑے ویکھے نے اور مقدران دی گل مقدران تے مکینی نصیبان دی گل نصیبان تے مکینی اور بختان دی گل بختان تے مکینی مٹیاں چرولے دے مٹیاں چرولے دے لال بڑے ویکھے نے اور مٹیاں چرولے دے لال بڑے ویکھے نے اکھی میں عروج دے زوال بڑے ویکھے نے میرے پیغمبر صلوات و سلام دے پیارے عثمان نے اے لوگاں دے مدینے دے لوگاں دی مجبوری دا فائدہ نہیں اٹھایا بلکہ اے جدوں جناب مدینے دے تاجر حضرت عثمان رضی اللہ عنہ دے کولے اکٹھے ہو کے آئے کہنے لگے عثمان جتنا تیرا مال جنی خرید ہے او دے نال دگنا منافع لے لے تے مال سانو دے دے حضرت عثمان کہندے نے میں سودا اے دے نالوں زیادہ کر لے آئے میں سودا اے دے نالوں مہنگا کر لے اللہ اکبر اللہ مدینے دے تاجر بڑے حیران ہوئے کیڑا بندہ ہے جیڑا ساڑھے نال ود کے نفع دین والا عثمان 10% نفع لے لے 20% لے لے 50% لے لے دگنا لے لے فرمایا نا تسی میں نو نفع دیو گے تے تاجران دے حساب نال دیو گے میں سودا اپنے رب نال کر لے آئے میں سودا اپنے مالک نال کر لے آئے میں سودا اپنے خالق نال کر لے آئے اللہ دی قسمیں جتنا بھی مال سی شمان سی اناج سی سارا مدینے دے لوگاں دے اندر تقسیم کر دیتا ہے واہ عثمان میں تیریاں سخاوتاں تو صدقے جاواں واہ عثمان میں تیری عظمتاں تو صدقے جاواں ایویں نہیں کئی سو سال گزر جان دے باوجود آج مسجد عائشہ دے اندر کھڑا ہو کے طالب علم حضرت عثمان غنی رضی اللہ عنہ کو دی عظمت بیان کردا پیا انہاں سارا کوئی اسلام تو لٹا دیتا سی انہاں دے نوکر تے غلام بن گیا اللہ اکبر اللہ اور حضرت عثمان نے ایڈے اخلاص نال اللہ دے رستے دے اندر خرچ کیتا ہے ہر بندے اللہ دے رستے دے اندر اخلاص نال خرچ کر دے لیکن عثمان دے اخلاص تو صدقے جاواں آج بھی مدینے جاؤ تے مدینہ پاک دے اندر ایک بلڈنگ نظر آندی ہے جدا نام حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے نام تے کلا نام ہی نہیں بلکہ اس بلڈنگ دی رجسٹری بھی حضرت عثمان غنی دے نام تے کئی سو سال گزر گئے نے ایسی کوئی ہستی نظر نہیں آئے گی جدے نام تے توانو رجسٹریاں 1400 سال بعد بھی نظر آنی کوئی ہستی ہے جنہاں نو حضرت عثمان کے آڈان دے اس بلڈنگ دا جتنا بھی لکھاں کروڑا ریالاں دے اندر کرایا آندہ ہے سارا عرب دے غریباں یتیماں مسکیناں دے اندر تقسیم کیتا جاندے عثمان دنیا تو ٹر گئے لیکن انہاں دی سخاوت دا اکاؤنٹ اللہ اکبر اللہ میں
اللہ دی قسم اے گل کر کئی جمعہ مکا دیواں تے اج دی میری تقریر مکمل ہو گئی ہے۔ عثمان نو اللہ تعالی نے ایڈا قبول کیتا ہے، 1450 سال گزر جان دے باوجود اج بھی عثمان دیاں سخاوتاں جاری نے۔ اللہ اکبر، اللہ سونے نے حضور سید یار بڑے سونے نے، سونے نے حضور سید یار بڑے سونے نے، سونے نے حضور سید یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، سونے نے حضور سید یار بڑے سونے نے۔ دساں کی میں تینوں سیدنا عثمان دی شان، دورا دماد سیدہ ابن عفان، دورا دماد سیدہ ابن عفان، جنتی وپاری دے وپار بڑے سونے نے، او سونے نے حضور سید یار بڑے سونے نے، سونے نے حضور سید یار بڑے سونے نے۔ صدقے جاواں قربان جاواں حضرت عثمان غنی رضی اللہ عنہ دی عظمت، یہ تے حضرت عثمان دی سخاوت سی۔ آؤ حضرت عثمان دی رات دا بھی تذکرہ کراؤ۔ اللہ دا قرآن بیان کر دے، اللہ فرماتے نے امن ہوا قانتن آنا اللیل ساجدا وقائما یحذر الآخرہ ویرجو رحمت ربہ قل هل یستوی الذین یعلمون لا یعلمون قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون انما یتذکر اولو الالباب۔ فرمایا او دے نالوں بہتر کیڑا بندہ ہو سکتا ہے جڑا اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہو کے ساری رات گزار دیندا ہے رب دے کولوں ڈردیاں تے رب دی رحمت دا امیدوار بن کے طلبگار بن کے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ جدوں وی قرآن پاک دی اس آیا مبارکہ دی تلاوت کریا کر دے تے فرمایا کر دے اس آیا مبارکہ دے اندر ہے جڑا ذکر ہوئے آنا اللیل ساجدا وقائما، یہ دے تو مراد سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ جنہاں دیاں راتاں گزر دیاں نے تے مصلی تے کھڑے ہو کے گزر دیاں نے۔ متعدد بار نبی پاک نے السلام دے کولوں جنت دیاں خوشخبریاں حاصل کرنے والے میرے پیغمبر دے تمام صحابہ جنتی، ایک واری گج کے بولو ہر صحابی اے نبی، ہر صحابی نبی۔ اے کو 5-7-10 دن بعد نا کئیاں دیاں زباناں کھل جانیاں نے، نام حضرت حسین دا لین گے تے گاڑاں حضرت صدیق نو کڈن گے، نام حضرت قسم دا لین گے تے گاڑاں حضرت عمر فاروق نو نکالن گے، نام اہل بیت دا لین گے تے گالیاں حضرت عثمان نو نکالن گے، نام نبی پاک دے اہل بیت دا لین گے تے گاڑیاں اما عائشہ نو نکالن گے۔ اج ذرا محبت نال ایڈوانس گواہی پا دیو ہر صحابی نبی، ہر صحابی نبی جنتی جنتی، میرے پیغمبر دے تمام صحابی جنتی نے، لیکن کچھ ایسے جنتی نے جنہاں نو نبی پاک نے نامینیٹ جنتی آکھے ہیں۔ اونا نامینیٹ جنتیاں دے اندر میرے پیغمبر دی عثمان بھی نے۔ حضرت عبدالرحمن فرماتے نے نبی پاک نے فرمایا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ و عثمان فی الجنہ، ابو بکر بھی جنتی، عمر بھی جنتی تے عثمان بھی۔ ہن مینوں دسو میں نبی پاک دی گل مننا یا کاڑے دی مننا؟ اسی تے نبی پاک دا کلمہ پڑھیا تے کدی مننی؟ نبی پاک دی مننی ہے تے نبی پاک دیاں گلاں نو اپنے گلے دی مالا بنا کے گلی گلی کہندا پھرا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ۔ تیریاں طریق دیاں جھوٹیاں گلاں جھوٹیاں نے، میرے پیغمبر دیاں باتاں سچیاں نے، تو لکھیاں اپنے کولوں بنا کے لکھیاں تے میرے پیغمبر والنجمی دا خوا ما دل ساگی
صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے پیغمبر نے ابو بکر نو اپنی مرضی نال جنت نہیں آکے جنتی نہیں آکے آؤ بلکہ اللہ دی وحی نال آکے آئے عمر نو اپنی مرضی نال جنتی نہیں آکے آؤ اللہ دی وحی نال آکے آئے عثمان نو اپنی مرضی نال جنتی نہیں آکے آؤ اللہ دی وحی نال عشرہ مبشرہ جنہ نبی پاک نے نام لے کے جنتیاں خوشخبریاں دیتیاں کون سیدنا عثمان غنی رضی اللہ عنہ وقت ہو چلے تھوڑا جا ٹائم رہ گئے ورنہ بڑے سارے فضائل بیان کرنے والے سخاوت دے تذکرے کرنے والے تلاوت دے تذکرے کرنے والے عبادت دے تذکرے کرنے والے آؤ تھوڑا جیا تذکرہ آؤ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ دی شہادت دا کریے تے بات کسے پاسے لائیے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلاۃ والسلام دی زوجہ محترمہ اما دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے ایک دن نبی پاک نے الصلاۃ والسلام نے حضرت عثمان نو بلایا آپ فرماتے ہیں یا عثمان ان اللہ عسا ان یکمسک قمیصا عثمان اللہ تینوں ایک قمیص بنائے گا یعنی خلافت اللہ تعالیٰ تنو کرتا بنائے گا لوگوں اتارم دی کوشش کرنگے پر عثمان تو قمید اتارنی نہیں اللہ کو اقبل تین چار حدیثہ رڑدیاں مل دیاں نے نبی پاک نے اپنی زندگی دے آخری اوقات دے اندر فرمایا میرے کسی دوست نو بلایا دے فرمایا سونے ہو ابو بکر نو بلائیے فرمایا نانا عمر نو بلائیے فرمایا نانا علی نو بلائیے فرمایا نانا کیا سونے ہو عثمان نو بلائیے فرمایا دی عثمان نو بلاؤ حضرت عثمان رضی اللہ عنہ چل دے آئے میرے پیغمبر فرماتے ہیں عثمان درہ میرے قریب ہو جانا حضرت عثمان نبی پاک نے السلام دے قریب ہوئی نا تے آپ نے عائشہ دینے حضرت عثمان دے کان دے اندر کوئی گال کی تھی حضرت عثمان دے چہرے دا رنگ متغیر ہو گیا تبدیل ہو گیا حضرت عثمان دے غلام بیان کر دینے جو حضرت عثمان دا محاصرہ کر لیا گیا نا صحابہ کٹھے ہو کر کے آئے کہتے ہیں عثمان اجازت دے مٹھی بھر لوگ نے اشی انہاں دن لڑائی کرنے آؤ اللہ کو اکبر اللہ تے حضرت عثمان فرماتے ہیں میں نہیں چاہتا میری وجہ کر کے کسے مسلمان دا خون بغایا جائے آپ تکلیف دے اندر نے لیکن مدینہ پاک دے اندر کسے مسلمان دا خون بہانا گوارا کیتا انہوں کہتے ہیں صبر انہوں کہتے ہیں حوصلہ انہوں کہتے ہیں میرے پیغمبر دی تربیت دا اثر اللہ کو اکبر غور کرنے کو اور حدیث رحمت کائنات علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن نبی پاک نے السلام مدینے دے باغان دے اندر ایک باغ دے اندر ابو بکر تشریف لے کے آیا فرماتے ہیں اجازت دے دیو جنت دی خوشخبری دے دیو عمر آئے نے آپ نے فرمایا اجازت دے دیو جنت دی خوشخبری دے دیو تے پھر عثمان آئے نبی پاک فرماتے ہیں انہوں اجازت دے دیو نالے پیغامی دے دیو میرے عثمان نو تکلیفاں پہنچن گیاں نالے عثمان نو جنتیاں خوشخبریاں بھی سنا دیو یعنی نبی پاک نے السلام پشین گوئیاں کر دے پہنے حضرت عثمان رضی اللہ عنہ دی شہادت دیاں ایک وڈائے دیدو حضرت عثمان رضی اللہ عنہ دا باغیاں محاصرہ کر لیا نا حضرت عثمان غنی رضی اللہ عنہ انج کر کے جناب اپنے مقام دی چھاتے چڑھے نے تے باغیاں نو مخاطب ہو کے کہندے نے مینوں ایک گل تے دسو نا انشدکم اللہ میں تانوں اللہ دا واسطہ تے اسلام دا واسطہ دے کے پوچھنا وا کیا تسی مینوں نہیں جان دے کہ جدوں نبی پاک نے السلام نے فرمایا سی آپ مدینہ پاک تشریف لے کر کے آئے تے مدینہ پاک دے اندر میٹھا پانی کوئی نہیں سی آپ نے فرمایا سی مانا خادا رب میرے روم آتا فلا خل جنہ جڑا بندہ مسلمان واسطے
بیر روماں دا مٹھا پانی خرید کر کے دے گا میں محمد انہوں جنت دی گرنٹی دینا جنت دی ضمانت دینا جنت دی خوشخبری دینا تو سارے کہندے نے اللہم نام بے شک نبی پاک نے السلام نے جی فرمایا سی حضرت عثمان پھر فرماندے نے ایک اور گل دسونا جدوں نبی پاک نے السلام نے تنگ لشکر دی تیاری دی گل کیتی نا آپ نے فرمایا سی جڑا بندہ اس لشکر دی تیاری کرے گا اللہ او دن انہوں دنیا نالو جنت دے اندر بہتر عطا کرے گا کیا اس بات نو جان دیو سارے کہندے نے عثمان تو ٹھیک کہندا پے پھر سیدنا حضرت عثمان رضی اللہ عنہ فرماتے ہیں انشدکم اللہ والاسلام تو انو اللہ تے اسلام دا واسطے میں نے ایک گل دسونا جدوں مسجد نبی دی جگہ تنگ پہ گئی سی تو نبی پاک نے فرمایا جڑا بندہ فلاں قبیلے والیاں کولوں یا فلاں گھر والیاں کولوں جگہ خرید کر کے مسجد دے نام وقف کرے گا اللہ ایدے نالوں بہتر جنت وچ عطا کرے گا لوگ کہندے نے عثمان تو سچ کہندا پیا ہے حضرت عثمان فرماتے ہیں کیا آپ نے اس بات نو تسی اس بات نو نہیں جان دے کہ نبی پاک ایک دن مکے تے پہاڑ تے چڑھے ابو بکر بھی نال سن عمر بھی نال سن تے میں بھی نال ساں شبیر پہاڑ نے حرکت کرنی شروع کر دی تھی تے میرے پیغمبر نے فرمایا سی اس بت شبیر وَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَعَلَيْكَ شَهِيدٌ پہاڑا رک جا تینو نہیں پتا پھر ایک نبی ایک صدیق تے دو شہید موجود نے لوگ کہندے نے عثمان تو سچ کہندا پیا ہے تے حضرت عثمان بلند آواز نال کہندے نے اللہ اکبر شاگید رب الکعبہ اللہ اکبر حضرت عثمان کہندے نے اللہ سونیا گواہ ہو جا میں رب دی قسم اٹھا کے کہنا انی شہید میں شہید ہم 3 مرتبہ حضرت عثمان نے جملے بولے کیونکہ نبی پاک نے اپنی زبان وچوں حضرت عثمان دی شہادت دیاں پشین گوئیاں تے خوشخبریاں سنا دیاں نے پھر ایک دن حضرت عثمان نے غنی رضی اللہ عنہ اپنے مقام دی چھت تے چڑھے فرمان لگے باغیو تھانوں پتہ ہے نبی پاک نے فرمایا 3 وجہ کر کے مسلمان نو قتل کرنا جائز ہے اگر وہ زانی ہوئے شادی شدہ ہوئے تے زنا کر لے تے انہوں رجم کر دینا چاہیے یا کسی مسلمان نو قتل کرے تے قتل دا بدلہ قتل ہونا چاہیے یا کوئی بندہ اسلام لے آن تو بعد مرتد ہو جائے تے انہوں قتل کرنا چاہیے جتوں تک بدکاری دا تعلق میں تے اسلام دے اندر تے کی کرنی سی دور جاہلیت دے اندر بھی کدی بدکاری نہیں کی دی میں کسی مسلمان نو قتل بھی کوئی نہیں کیتا تے تیسری گل میں تے اسلام نو چھڑن دا کدی سوچیا ہی نہیں میں نو کیوں قتل کرنا چاہتے دے بھر باغیاں نے تہیا کر لیا سی مدینے دامن برباد کرنے اللہ کو مقبلہ انہا تہیا کر لیا سی حضرت عثمان نو شہید کرنے کیونکہ مدینے دے اکثر صحابہ حج کرنواستے بیت اللہ دی زیارت کرنواستے گئے چھڑے انہا کے دعویٰ بولے حضرت علی نے پیغامی بھیجے اپنے بیٹیاں نو پہرے داریاں واسے بھی بھیجی آؤ آپ پرامی کروائیاں عثمان کوے تے میں نہ لڑن واسطے تیار ہوں حضرت عثمان کہندے نے میں نبی پاک دے شہر مدینے دندر خون ریزی نہیں ویکھنا چاہتا آپ پرائیاں شام دے والے چلے جاؤ امیر معاویہ دے کولے اتھوں دا ماحول دے حالات ٹھیک نے اتھے سکون حاصل کر لو گے امن پالو فرماندے نے میں نبی پاک دا شہر مدینہ نہیں چھڑنا چاہتا اللہ کو اکبر کیوں نبی پاک نے فرمایا جنہوں اللہ توفیق دے وے مدینے جندر فوت ہو جائے مدینے جندر دفن ہو جائے میں قیامت والے دنوں دے حق جندر ضرور سفارشاں کرانگا فرماندے نے میرے پیغمبر نے فرمایا سی کہ میں اللہ تعالیٰ تینوں خلافت دی قمیض پہنائے گا عثمان و قمیض نہیں اتارنی گتا کہ تو مینوں آ کے مل لوے اللہ 2-3 روایتاں دے مختلف الفاظ نے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ 35 ہجری 18 ذوالحج جمعہ دا دن اللہ
اکبر لاؤ اینڈ کر کے اپنی بیوی نو کہن لگے اللہ والی میرا پجامہ میں نو لے آکے دے دے. اللہ ساری زندگی حضرت عثمان نے کدی پجامہ نہیں سی پہنے آؤ. پجامہ کیوں پہن لگے نے کتے باغی حملہ نہ کرن تے میرا سطر نہ کھل جائے, کیونکہ عثمان بڑا خیادار سی, عثمان بڑا خیامہ والا سی. میں صدقے جاواں آج دنیا تو جا رہے ہیں میرا عثمان تے جان لگے ہمیں خیاد دا پیغام دے کے جا رہے ہیں. تے میں نو روایت یاد آئی ماں عائشہ رضی اللہ عنہا دی. ہم عائشہ فرماتی نے ایک دن نبی پاک علیہ السلام نے اپنی پنڈلی مبارک اینڈ دراد کی دیئے تے آپ نے پنڈلی مبارک تو کپڑا مبارک کٹے ہوئے تے دروازہ کھٹ گیا. پتہ لگیا ابو بکر آئے نے. میرے پیغمبر نے اجازت دے دتیاں نے. ابو بکر نبی پاک دے کوڑا کے بیٹھ گئے. رحمت کائنات علیہ السلام دے نال کچھ دیر میں بے گفتگو رہے, پھر اٹھ کے چلے گئے آپ پنڈی تشریف فرماؤ. پھر عمر آئے آپ پنڈی تشریف فرماؤ. کچھ دیر تو بعد عثمان آئے. میرے پیغمبر نے جلدی جلدی نال اپنی پنڈلی سمیٹ لیے تے اپنا کپڑا درست کر لے. عثمان نے کچھ دیر نبی پاک نال گلاں کیتیاں تے اٹھ کے چلے گئے. تے ماں عائشہ کہندیاں نے محبوب جی ایک ہی سلسلہ ہویا, ابو بکر آئے نے تسی انجی بیٹھے رہے ہو, عمر آئے نے تسی انجی بیٹھے ہو, تے عثمان آئے نے تسی اپنا کپڑا درست کر لیے تے اپنی پنڈلی نو سمیٹ لیے. تے میرے پیغمبر فرماتے نے عائشہ استحی من رجل تستحی من الملائکہ. عائشہ میں اس بندے تو کون خیا کران جدا خیا آسمان دے فرشتے بھی کر دینے, وہ جس دا خیا کریں دے ہر شان دے نوری سارے, جس دا خیا کریں دے ہر شان دے نوری سارے. پنڈلی چھپا کے سوہنے دسے آئے نشان کیوں نہ غیا کرے پھری سرتاج انبیاء دا, ہے شان رب ودھایا عثمان باحیا دا, ہے شان رب ودھایا عثمان باحیا دا. عرش بری تے چرچا سکھیاں دے بادشاہ دا. اللہ میں قربان جاواں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی اخلیہ سجدہ نائلہ کہن لگیاں عثمان جی کی گلے کیویں دیاں گلاں پہ کر دیو. تے نبی پاک نے السلام دے دورے دھماد عثمان بولے کہن لگے نائلہ اے قرآن پڑھ دیاں میں نو گائیے. تے خواب دندر محبوب دیاں تے ابو بکر عمر دیاں زیارتاں ہویاں نے. تے میرے پیغمبر فرما رہے سن عثمان کئیاں دناں دا پیاسائیں آج افطاری ساڑھے نال رل کے کرنی ہے. اللہ اکبر لا. میرے پیغمبر السلام دے صحابی آپ دے دور دماد خلیفہ ثالث امیر المؤمنین حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کر کے غسل کیتا ہے, لباس پہنے ہیں, سامنے اللہ دا قرآن رکھئے, اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے. حضرت عثمان رضی اللہ تعالی جویں سنت دے تابعدار سن, جویں قیادار سن, جویں نبی پاک دے وفادار سن, جویں شاب زندہ دار سن, ایویں اللہ دی قسمیں رب دے قرآن دیاں تلاوتاں کرن والے بھی سن. اللہ جویں حیاتدار سن اویں تلاوت کرن والے بھی سن. سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتیاں. ادھر ایک باغی نے جناب دیوار پھلانگی ہے, حضرت عثمان رضی اللہ تعالی تے حملہ ہون لگیا نا. تے حضرت عثمان فرمان لگے میرے تے تیرے درمیان اللہ دا قرآن ہے, انہیں تھوڑا یہاں کیتا واپس چلا گیا. دوسرا ہے انہیں آ کر کے لوہے دی
لٹھ پکڑی ہے حضرت عثمان دے سار دے اندر ماری ہے ایک روایت دے اندر آندے شہیدہ نائلہ انہا جناب مزامت کرم دی کوشش کیتی ہے شہیدہ نائلہ دیاں جناب ہاتھ دیاں انگلیاں جناب ٹوٹ جان دیاں نے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو حضرت عثمان رضی اللہ کو تانو 82 سال یا 88 سال دی عمر دے بوڑے داڑھی سفید ہو چکی ہے اسلام دے اندر تے عام کوئی بزرگ ہو جائے تے دا خیال کرنا چاہیے دے عثمان تے میرے پیغمبر دے دورے دماد سن عثمان نو تے نبی پاک نے 18 مرتبہ اپنی زبان نبوت وچوں جنتیاں خوشخبریاں دتیاں لیکن نہ بے باغیاں بے خیاماں میرے پیغمبر دی عثمان دا بھی خیال نہیں کیتا تے اللہ دے قرآن دا بھی خیال نہیں کیتا آج بھی انہاں دی نسل موجود ہے نہ عثمان دا خیا کر دینے نہ قرآن دا خیا کر دینے ایک وجہ اللہ نے انہاں دیاں نسلہ کو قرآن چھین لیے انہاں نو قرآن پڑھنا نصیب نہیں ہوندا عثمان تے منن والے آج بھی قرآن پاک دیاں تلاوتاں کر دینے عثمان تے منن والے آج بھی قرآن پاک دی تعلیم دین دینے قرآن پاک دی تعلیم حاصل کر دینے اینڈ لوئے دی لٹ حضرت عثمان دے ماتھے تے لگی ہے خون دا پوارا نکلے تے قرآن پاک دی سایہ مبارکہ تے جا کے ڈگی آئے صبغت اللہ ومن اغسن من اللہ صبغا وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللہ فَسَيَكْفِيكَهُمُ اللہ فَسَيَكْفِيكَهُمُ اللہ نکلے لہو تے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمُ اللہ تے بستر تے جا کے لیٹے کردار یا تلاوتی حرکت ربا وفادا ہے شان رب ودھایا عثمان باحیادا ہے شان رب ودھایا عثمان باحیادا عرش بریت چرچا سخیاں دے بادشاہ دا ہے شان رب ودھایا عثمان باحیادا عثمان تیرے وانگو مظلوم غور کوئی نہ 40 دنان دا پیاسا مخدوم غور کوئی نہ عثمان تیرے وانگو مظلوم غور کوئی نہ 40 دنان دا پیاسا مخدوم غور کوئی نہ جنہ شہید کیتا ہے ٹولا ابن سبادا ہے شان رب ودھایا عثمان باحیادا سیدنا حضرت عثمان غنی رضی اللہ عنہ کو بعد مورخین نے تاریخ شہادت میں اختلاف بھی کیتا برحال اکثر نے 18 ذوالحج حضرت عثمان غنی رضی اللہ عنہ دی شہادت نقل کی تھی ظالمانہ طریقے دنل سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا گیا اور شہید کرم دی وجہ ایسی او چاندے سن کہ عثمان خلافت چھڑ دے پر نبی پاک دے عثمان نے نبی پاک دی ایک حدیث دی خاطر جان دے دیتی چھوڑے نبی پاک دی حدیث نال وفاداری چھڑی کنیاں دیشاں سن بولو کنیاں نبی پاک نے وعدہ لیا سی عثمان تینو قمیض پہنائی جائے گی لوگ اتارن دی کوشش کرنگے تو عطا کہ سانو مل جائیں لیکن قمیض اتارنی یعنی تینو شہید بھی کر دیتا جائے پھر بھی خلافت دی قمیض نو اتارنا ایک نبی پاک دی حدیث دی خاطر جان دے دیتی تے آج اسی نبی پاک دیاں کنیاں دیساں چھٹی پھرنے
کدی سوچیا اپنے آپ نو وہابی سدانے ہاں، دیوبندی سدانے ہاں، بریلوی سدانے ہاں، اہل حدیث سدانے ہاں، اہل سنت سدانے ہاں؟ ساڈا نبی پاک دی حدیث نال کتنا کو پیار ہے۔ حضرت عثمان نے جام شہادت نوش کر کے نبی پاک دی حدیث دی اہمیت بھی بیان کر دیتی، نبی پاک دی حدیث دا احترام ہی بیان کر دیتا۔ اللہ سانو بھی انجی نبی پاک دی حدیث نال سچی محبت نصیب فرمائے۔ ساڑھے سامنے تو کوئی حدیث پیش کیتی جائے نا، اجی کہنے حدیث ٹھیک ہے پر کی کریے، معاشرہ اندھا ہو گیا، ماحول اندھا ہو گیا ہے، جے انج نہ کریے تے کاروبار نہیں چلدا، انج نہ کریے تے رشتہ داری نہیں چلدی، انج نہ کریے تے بازار نہیں چلدا۔ اوے تیرا کاروبار چلے نہ چلے، بازار چلے نہ چلے، تیرا رشتہ دار تیرے نال چلے نہ چلے، تینوں چاہیے اپنے نبی دی حدیث نال چل۔ جویں حضرت عثمان نے شہادت دا جام پی کر کے بھی نبی پاک دی حدیث نال وفاواں کیتیاں نے، بڑیاں شاریاں باتاں ہور بیان ہو سکدیاں سن، وقت ہو گئے انشاءاللہ باقی پھر کسی موقع تے اللہ رب العالمین سانو سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ کو دی سیرت اور شہادتوں جو حاصل ہونے والے اسباق نے اللہ حاصل کرم دی توفیق عطا فرمائے، عمل کرم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے دعا کرنی، اللہ رب العالمین بیماراں نو شفا عطا فرمائے۔ ساڑھے ایک بھائی محسن صاحب انہاں دا 4-5 سال دا بیٹا ہے، او دا پریٹ ہویا ہے، او دے واسطے دعا کرنی اللہ اس بیٹے نو کامل صحت عطا فرمائے۔ ایک ساڑھے ساتھی وہ بیمار نے، اللہ تعالیٰ انہوں نے شفا کامل عاجل عطا فرمائے، تمام روحانی جسمانی بیماریاں رفع فرمائے۔ جس طرح تو صحباب نو معلوم ہے مساجد مدارس دا تعمیر دا سلسلہ تواڈے بھائیاں دے تعاون نال ہی چلدا ہے۔ مسجد دی دوسری منزل دا ماشاءاللہ المونیم دا کم ہو گیا، تقریباً 10 لاکھ دا کم سی تے او 2 لاکھ روپیہ بقا کم ماشاءاللہ ہو گیا ہے، 2 لاکھ روپیہ المونیم والے دی او ادارے او دینا ہے۔ کوئی ساتھی اس سلسلے دے اندر تعاون کرنا چاہتا ہے، بلکہ ضرور حصہ ڈالو، انشاءاللہ اوپر بھی ایسی لگ جان گے جڑے کوئی دوست اوپر جا کے بیٹھ دینے، انہاں واسطے گرمی دے اندر پریشانی ہوندی، انہاں واسطے آسانی پیدا ہو جائے گی۔ میں تمام دوست احباب دے کے گزارش کراں گا، میری ماما بہناں بھی تشریف لے کے آئیاں، اس کار خیر دے اندر ضرور حصہ ڈالنا، کوئی زیادہ اماؤنٹ نہیں، 2 لاکھ روپیہ، کوئی کہ ساتھی بھی ماشاءاللہ اس کار خیر دے اندر حصہ ڈال سکتا ہے۔ سارے ساتھی ضرور حصہ ڈال کے جانا، اللہ تعالیٰ تواڈے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ انشاءاللہ آج عشاء دی نماز تو بعد جامع مسجد صدیق اکبر اہل حدیث اسلام نگر ریس کورس روڈ گلی نمبر 9 نزد اقبال سٹیڈیم درس قرآن دا اہتمام کیتا گیا، جس دے اندر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب درس قرآن ارشاد فرمان گے۔ آج انشاءاللہ عشاء دی نماز تو بعد پروگرام ہو رہا ہے۔ آن والا جمعہ انشاءاللہ ساڑی سے مسجد دے اندر خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری اجاز الرحمن محمدی صاحب آپ لاہور انشاءاللہ وہ خطبہ جمعہ ارشاد فرمان گے۔ احباب بر وقت تشریف لے کے آنا، میں انشاءاللہ آئندہ جمعہ مرکز الخیر دے اندر پڑھاواں گا، جڑے کو قریب دے ساتھی نے اتھے بھی تشریف لے کے آنا۔ اللہ سب تے اپنیاں رحمتاں برکتاں نزول فرمائے۔ میں دیکھ رہے ہیں کافی سارے چہرے محبت آلے پیار آلے تشریف لے کے آئے نے، کلے کلے دا نام لینا بڑا دیر لگ جانی۔ میں دعا کو جڑا کو بیمار آیا ہے اللہ شفا عطا فرمائے، جڑا کو مقروض آیا ہے اللہ قرض اتار دے، جڑا کو بے اولاد ہے اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرمائے، جڑے کرائے دے مکانات تے رہن والے نے اللہ ذاتی مکان عطا فرمائے، جنہاں دے گھراں دے اندر جوان بہناں بیٹیاں ماں باپ بہناں بھائی رشتیاں دے معاملے دے اندر پریشان نے اللہ نیک
رشتے عطا فرمائے ساڈی ایک بہن ہے اکثر دعا دا کہندے رہندے نے بیمار نے کافی اللہ تعالیٰ انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے جتنے بھی ساڈے بھائی مسلمان مرد عورتاں بیمار نے اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے سب تے بڑیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے حاجی صاحب آج نظر نہیں آ رہا ٹھیک نے اچھا حاج صاحب حاجی عطا الرحمان پنجابی صاحب انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے الحمدللہ کی وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلله فلا هادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر جس طرح صحاباب نے پورا خطبہ جمعہ دندر سیدنا عثمان غنی رضی اللہ عنہ دے فضائل سماعت کیتے نے اور سب تو بڑا نبی پاک علیہ السلام نے شان حضرت عثمان دا جڑا بیان فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم عثمان آج تو بعد کوئی بھی عمل انہوں نقصان نہیں پہنچا سکتا اتنا بڑا اعلان سنن دے باوجود بھی حضرت عثمان نے نہ رب نو بلایا نہ اللہ دی کتاب قرآن پاک نو بلایا تے نہ قبر نو بلایا اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر مال دی کثرت نے لوگاں نو ہلاک کر دیتا حتیٰ کہ قبراں وچ پہنچ گئے یعنی مال کٹھا کر دیاں قبراں وچ ٹر گئے لیکن مال دی جڑی حبس سی وہ ختم ہوئی ہرس نہیں ختم ہوئی قبراں وچ پہنچ گئے لیکن سیدنا عثمان غنی رضی اللہ عنہ دی عادت مبارکہ جدوں قبرستان جاندے نا یا قبر دا ذکر سن دے تے زاروں کی تار رون لگ جاندے 18 مرتبہ تقریباً نبی پاک نے جنت دی ضمانت دیتی 18 مرتبہ اس دے باوجود بھی جدو قبر دا سن دے نا تے رون لگ جاندے سوال کرنے والے کیتا سوال حضرت جی قبر دا ذکر آندہ ہے تے رون لگ جاندے وہ گل کی فرمان لگے نبی پاک نے فرمایا قبر آخر دیاں منزلوں وچوں پہلی منزل ہے جڑا ایتھے کامیاب ہو گیا اگے بھی کامیاب جڑا ایتھے ناکام ہے اگے بھی ناکام ہے اسی بھی کدی سوچے ہے آج اکھاں میٹ جائیے کل مٹی دے نیچے چلا جانا ہے اپنی قبر دی بھی تیاری کریے نمازی بن جائیے حیادار بن جائیے بالخصوص اس پر فتن دور دے اندر میں نوجوان پائیاں دے کے درخواست کرانگا ٹک ٹوک دی گندگی نے مسلمان نوجوان بیٹے بیٹیاں نو تباہ کر دیتا ہے اپنی اکھاں دے اندر حیا پیدا کرو جدے اندر حیا کوئی نہیں او دے کوئی ایمان کوئی نہیں رہندا اپنے اندر حیا پیدا کرو بے حیائی تو بچ جو اللہ رب العالمین سانو حضرت عثمان دی سیرت دا اے بھی سبق یاد رکھن دی توفیق عطا فرمائے حضرت عثمان جنت دیاں خوشخبریاں سن کے بھی قبر نو پلایا قبر نو یاد رکھنا ہے مر جانا ہے مٹی دے تھلے جانا ہے تھے نیک عملہ کام آنا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلین والحمدللہ